دیا بندیاں ماپے ماپے ہی ہویا کر دے کھیڑنا اے تے انسان نے قسم رب دی حدیث اندر موجود ہے بھاویں ماں جانور بھی ہووے بچیاں دا پھر بھی دکھ محسوس کر دیے اگر ماں پرندہ ہووے پھر بھی بچیاں دا دکھ بیان کر دی ہے میں دلیل دینا جناب نو میرے نبی تشریف فرمانے تے صحابہ بیٹھے ہوئے ہیں ایک چڑی آ گئی ہے تے میرے نبی دے گردہ گردہ گھوم رہی ہے چون چون کر رہی ہے اپنی چونج دے نالا آخر کار وہ چڑی آ کے میرے کملی والے دے ہتھے کندھے مبارک دے بیٹھ جاندی ہے سبحان ایک صحابی وچوں ویندے پیا سارا منظر وہ اگے اٹھ کے تینوں اڑانا چاہتا ہے کہ سرکار دے کندھے تے بیٹھی ہے کتے توہین نہ کر دے وے آپ نے فرمایا بے جاؤ آرام نال انہوں کچھ نہ کہو اوتے صحابہ حیران ہو گئے چڑی نے انج کر کے اپنی سری پھیریے اپنا چہرہ پھیرے تے آپ دے کن مبارک علیہ پاسے چونج کر کے تے چون چون کر کے بولن لگ گئے جویں بندہ بندے نال گلاں کردا وے تے میرے نبی توجہ نالو دیاں گلاں سن دے پے کھیڑنا اوے لوگ ایتھے آندے نے حضرت سلیمان دا بڑا مقام ہے میں کیا کی مقام ہے آندے نے سلیمان نبی پکھو پرندیاں چرندیاں کیڑیاں مکوڑیاں دیاں بولیاں جان دے سانا میں کیا شان تے ہے لیکن کملی والے دا بھی تے شان ویکھ لو نا حضور چڑی دیاں بھی بولیاں سمجھ رہے کھیڑنا جڑے ویلے بول رہی ہے نا سرکار نے اعلان فرمایا تواڈے چو کیڑا بندے جیڑا گھونسلے دے وچوں اے دے بچے چک کے لے آیا وے ایک صحابی کھڑا ہو گیا آندے سونیا میں چک کے لے آیا وا تے میرے نبی نے فرمایا جا کے اوتھے ہی رکھ کے آ اے میرے کول شکایتاں بیان کر رہی ہے میرے نبی فرماتے نے اے بھی تے کمائے اے بھی اپنے بچیاں دا دکھ تے درد رکھ دی ہے اے بھی اپنے بچیاں دا دکھ تے درد رکھ دی ہے نا